پنڈ بجھیا نہ، اچکے پہلاں ای۔ مطلب کوئی شے اجے بندی نہیں مکی تے اوہدے توں فائدہ لین والے پہلاں ای دوالے ہو گئے نیں۔ اجے موقعے اتے آکھدے نیں کہ جدوں کوئی منصوبہ اجے تیار وی نہ ہویا ہووے تے اوہدے توں فائدہ سمیٹن والے پہلاں ای آ کے چھاؤنیاں پا کے بہہ جان۔ پوے ککر، بنے پتر۔ ککر نال مطلب ایہہ ہے کہ ککر نال ہر شے پگھر نوں رہ جاندی اے۔ سخت پالے پین نال ہر طرح دیاں سبزیاں تے پھل وغیرہ ودھن پھلن توں رک جاندے نیں۔ پیٹ نہ پئیاں روٹیاں تے سبھے گلاں کھوٹیاں۔ مطلب بھکھ ہووے تے کجھ نہیں سجھدا۔ جس ویلے بندہ بھکھا ہووے تے اوہدے کولوں کوئی کم وی صحیح طریقے نال نہیں ہو سکدا۔ اس ویلے ایہہ اکھان بولیا جاندا اے کہ پیٹ نہ پئیاں روٹیاں تے سبھے گلاں کھوٹیاں۔ جاوے لکھ پر رہے سکھ۔ پیسے نالوں عزت وڈی چیز ہوندی اے۔ جدوں عزت خطرے وچ ہووے تے اس ویلے پیسے دی پرواہ نہیں کریدی۔ جس پنڈ نہیں جانا، اوہدا راہ کیہا پچھنا۔ مطلب جیہڑا کم نہیں کرنا، اوہدے بارے کجھ پچھنا فضول ہوندا اے۔ جدوں کوئی بندہ ایہو جیہے کم بارے تفصیلاں پیا معلوم کرے، جیہڑا اوہناں کرنا ای نہیں، تے اس موقعے اتے کہندے نیں، جس پنڈ نہیں جانا، اوہدا راہ کیہا پچھنا۔ جنے منہ، اونیاں گلاں۔ مطلب کوئی گل جنی زیادہ مشہور ہو جاوے، اونا ای اوہدے وچ وادھا ہوندا لگیا جاندا اے۔ جس ویلے کوئی افواہ پھیلدی اے تے ہر بندہ اپنے کولوں کجھ نہ کجھ وادھا کردا لگاندا جاندا اے۔ اس طرح گل ہور دی ہور، ہور دی ہور ہو جاندی اے۔ ایہہ اج دے اکھان سن پنجابی دے۔ اگر میرے چینل نال تسی جڑے ہو، اگلی جیہڑی ویڈیو اے اوہدے وچ میں کجھ پنجابی دے تہانوں ہور اکھان سناواں گا۔ بہت شکریہ۔